میں کچھ بھی نہیں ہوں میری آقا تیری کیا ہے، میں کچھ بھی نہیں ہوں میری آقا تیری کیا ہے، اللہم صل علی سیدنا محمد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا صلوا عليه وسلموا تسليما. بلند آباد نصر پڑھئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدی یا حبیب اللہ. کوئی زبان خاموش نہ رہے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدخا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب الاحترام موجود محترم علماء کرام مہمانان گرامی نعت خوانان شری بیان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر واجب الاحترام موجود محترم حاضرین و سامعین و سامعات، اج دا ای پاکیزہ پروگرام بسلسلہ سالانہ عظیم الشان محفلینات حق میرج لان ضلع اوکاڑا شہر دے دری بکھات وزیر ہیں. انتہائی شکر گزاراں اج دی اس محفل مقدسہ دے بانی بزم نور طیبہ سرکی محلہ اوکاڑا دے تمام اراکین دا جنہانی اس محفل مقدسہ دا اہتمام فرما کے مینوں اور آپ احباب نوں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دا موقع نصیب فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت اس رات صدقہ جس رات صبح حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے، صدقہ حضور دی ہجرت ارادہ اور صدقہ حضور علیہ الصلوۃ والسلام دی شب معراج دا، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائے. گرامی قدر حضرات، قرآن مجید سرکار حمید دی سورۃ الکوثر دی آیت پاک بڑی مشہور و معروف تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: انا اعطیناک الکوثر. پنجابی دا سادہ جہا ترجمہ، ارشاد فرمایا حبیب کریم علیہ الصلوۃ والسلام اساں تہانوں کوثر عطا فرما دیتا ہے.
بھائی گزارش اس طرح ہے کہ رات زیادہ گزر گئی اور تھوڑی باقی ہے. تسی میرے مزاج تو واقف، میں تہاڈے مزاج تو واقف. تہانوں پتہ ہے کہ میں آپ احباب دی زیارت لئی بڑی دور دراز دے علاقے جو حاضر ہوں، اور میرے تو بعد انشاءاللہ العزیز فصیح اللسان جناب پیر سید فصیح الدین سہروردی صاحب انشاءاللہ آپ حضور علیہ الصلوۃ والسلام دی سناخانی واسطے تشریف لے کے آ رہے. وقت قلت ہے اور اج میرے ذمہ اوہی عنوان ہے جڑا تسی بیشتر مرتبہ سن چکے ہو. احباب نے مینوں فرمائشاں بے شمار کر دیتی، مگر چونکہ میں انتظامیہ دے فرمائشاں دا پابند ہاں، تہاڈیاں فرمائشاں انشاءاللہ میں گاہے بگاہے پیش کرتا رہنا. احباب دی فرمائش کو حضرت ویسے کرنی کو حضرت بلال حبشی کے بزرگ فرما رہے نے، بار بار مینوں اشارہ کر رہے نے کہ میرا بڑی دیر دا تہاڈے تے علامہ ہے، انہوں اتار دیو کہ تساں حضرت بلال حبشی دا واقعہ ذکر کرنا ہے. بڑی مرتبہ سن چکے ہو، مگر اج انتظامیہ والوں مینوں فرمائش کی گئی کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرنا ہے اور از اول تا آخر کرنا ہے. تو تسی انشاءاللہ الذی ذکر دے سن چکے ہو، اج میں تھوڑا جہا کسی ہور اندازے پیش کراں گا. اور از اول تا آخر حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دی حیات طیبہ تے سانو احادیث اور صوفیہ دی کتاباں چ جڑا مواد مل دے انشاءاللہ العزیز انہوں ترتیب نال عرض کراں گا. میں جڑی آیت مبارکہ سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے رب العزت نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر، فرمایا حبیب کریم علیہ الصلوۃ والسلام اسا تہانوں کوثر عطا فرمایا. اے کوثر کی ہے؟ حاضرین محترم، بعد علماء نے ارشاد مفسرین نے فرمایا اللہ رب العزت نے اپنے حبیب کریم علیہ الصلوۃ والسلام کو بیٹے عطا فرمائے، مگر حضور علیہ الصلوۃ والسلام کی اولاد دے بنا آپ دے بیٹے بچپن چ وصال کر گئے. کفار مکہ نے مینا ماریا تے تانا ماریا، کہنے لگے کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم ابتر ہو گئے، ان ہادا ظاہری حیات طیبہ کے ہن پتر ہی کوئی نہیں، کون محمد ذکر کرے گا، کنے محمد نو یاد کرنا ہے. کفار مکہ دا خیال سی کہ جی دی اولاد نورینا نہ ہوئے، جی دا پتر نہ ہوئے، او دے مرن تو بعد انہوں کو یاد نہیں کردا. کافران حضور علیہ الصلوۃ والسلام دے بیٹے حضرت ابراہیم دے وصال دے بعد مکے چ میٹنگ بلا لئی اور کہن لگے کہ ہن سن محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی مخالفت دی لوڑ ہی کوئی نہیں، ہن محمد عربی صلی اللہ علیہ وسلم دی مخالفت نہیں کرنی ہے. مدینہ طیبہ دے یہودیاں دا خیال ہے، بلا لئی میٹنگ مدینہ طیبہ دے اندر، سارے کافر اکٹھے نے، کہن لگے ہن محمد نو نہ مارو. کیوں؟ ایدے بعد دا ذکر ہی کسے نہیں کرنا، ایدہ ظاہری حیات طیبہ چ پتر زندہ کوئی نہیں. محمد عربی دے مثال دے بعد نہ کوئی او دا پتر رہے گا، نہ کوئی او دی یاد کرے گا. کافران رشتہ داراں نے مینا ماریا، کہن لگے محمد ابتر ہو گئے نے، انہا دا پتر کوئی نہیں. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے قد مبارک چ گل گئی، سماعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سن کے نا میرے کریم علیہ السلام دی اکھیاں چ بھی اتھرو آ گئے. کملی والے رو کے آسمان والے ویکھیا تے عرض کیتی یا اللہ کافر میرے پہ مار دینے، محمد دا پتر کوئی نہیں، محمد نو محمد دے بعد کون یاد کرے گا، اے دے ذکر کون کرے گا، کون محمد دی گلا کرے گا، اے دا تے پتر ہی کوئی نہیں. عرض کیتی لا میرے شریکا مینوں مینا مارے، تے کافر کہندے نے محمد ابتر ہو گئے نے. خالق کائنات نے اپنے یار نو تسلی عطا فرمائی، تے پروردگار نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دیتی. بھائی جنو اللہ تعالیٰ نے توفیق دیتی ہو بولے سبحان اللہ، جڑا اج تک تھکیا نہیں ہو بولے سبحان اللہ. صوفی صاحب قبلہ بزرگ فرما رہے سن مدینہ جان دا کلیہ، میں بھی ایک دس جاواں، یقین کرے اج کملی والے دے نام تے خشک ہو جاؤ سبحان اللہ، کہ اج تے مدینہ دی حاضری نصیب ہو جائے گی. یہ اس ماہی دا کرم ہوندا ہے، اس نو بلا کے دیندا ہے تے اس نو گھر آ کے دیندا ہے. یا اللہ جڑا سارے تو اچا بولیو مدینے جاوے، تے جڑا اس تو اچا بولیا جے مدینے والا آپ دے ویڑے آ جاوے، ہن جڑا اس تو اچا بولیا جے رات سوے تے محمد عربی دی زیارت ہو جائے، جڑا اس تو اچا بولے یا اللہ نو جاگ دی کملی والے دی زیارت. ماشاءاللہ کم ایتھے تے رکھیا جے اج دے 15 تے کھالا پہ کر دے نے نا، انج دی سبحان اللہ کہو نا کہ اگلے سال تک دیواراں چ وی محمد دی نعتاں دی آواز آوندی رہے.
وہ جڑا نبی دا ذکر سن کے سڑے انہوں ہور ساڑی دا اچا بولو سبحان اللہ ہور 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 بولو سبحان اللہ وہ کاڑے دی سزا اج نبی دے ذکر تے سبحان اللہ گونجے اینا کافرا اینا نبی دے گستاخاں نو پتہ لگے تسی نبی دا ذکر بند پہ کری جاندے او رب بلند پیا کری جاندے سبحان اللہ اللہ نے یار تے سورۃ الکوثر نازل فرما دتی اج بھی لوگ کہندے نے نبی دا ذکر بند کر دیواں گے ساؤنڈ دی آواز ہولی رکھو نبی دا ذکر نہ سنیا جاوے 15 تے کال کر دیو نبی دے ذکر دی آواز کھانے چ لاوے اے اج دے نے اے بڑے پرانے نے ابو جال ایوی تے کم کردا گیا ہے ابو لہب ایو تے کردا گیا ہے عتبہ عتیبہ تے شیبہ نے ایو تے کیتا ہے پر اللہ نے سورۃ الکوثر نازل فرما کے ان ظالماں دے منہ بند کر کے رکھ دیتے اللہ فرما قبلی والے آ اے کہندے نے سوڑ دی آواز بند کرا کے ہورے تیرا ذکر مک جائے گا تیرا پتر نہ رہے گا تے ذکر بند ہو جائے گا اللہ نے رجا فرمائی لا اعطینا ذکر کرے گا اللہ فرمائے کملی والے انا اعطینا کل کوثر فرمائے کملی والے کی ہویا جے میں پتر لے لے میں تینوں کوثر عطا کیتا ہے اج کیتی اعلی کوثر دا کی مانا ہے فرمایا کافر کہندے نے محمد دا پتر کوئی نہیں نبی دا ذکر بند ہو جائے گا اللہ فرمائے کملی والے پتر تے لے لے قیامت دی امت دی دے دیواں گا ماں دے ناں والیا او پاڑے دی سر زمین ہوے گی میرے دل آن ہوے گا پتر تے کوئی نہیں اینے غلام کٹھے ہو کے کلی کلی تیرا ذکر نہ کرا دیواں مینوں رب کون آکھے فرمایا کملی والے اسی کو پتراں دے محتاج نہ بھائی توفیق والا بولے سبحان اللہ جنہوں اللہ نے توفیق دیتی ہے جڑا اج کملی والے دا ذکر بلند کر لیا ہے وہ بولے سبحان اللہ اللہ فرمایا کملی والے اسی کو پتراں دے محتاج میں نہ ذکر چلن دیواں تے ابو جال ورگے پتراں والے دا ذکر نہ چلن دیواں ابو لہب دے بھی پتر ہیں عتبہ عتبہ طیبہ طیبہ شیبہ دی اولاد بھی ہے نہیں پر اللہ فرمائے کملی والے میں نہ چلن دیواں تے پتراں والے دے ذکر مکا دیواں تے جے میں ذکر چلان تے آواں اما داغ دے نہ والے تے پتراں دے محتاج نہیں اللہ نے رجا فرمایا ان کملی والے اسی تینے امت دی کوثر دے دیواں گے اینی امت دی عطا کر دیواں گا کملی والے جنے بھی تیری یاداں کریا کرے گی امت رات نو بھی محفلاں سجا کے کملی والے یاداں تیری کریا کرے گی نوجوان اللہ نے سورۃ کوثر نازل فرمائی سورۃ کوثر نو اللہ نے قران مجید دی آنکھ تے رکھیا پہلے اللہ نے فرمایا وقتو والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ألم نشرح لك صدرك ووضعنا بلدي وعلى تحريم
کیونکہ کثیر بھی گنیا جا سکتے تے کثرت بھی گنتی چ آ جاندی ہے کوثر او ہوندے جڑا گنتی تو باہر ہوے اللہ فرماؤ دنیا والوں میں تیار نشانہ ہی نہیں دتیا نے تہاڈی گنتی مک سکدی ہے محمد دی نشانہ نہیں مک سکدی قرآن مک گیا محمد دی شان عربی گڑی نے دے واسطے فرمایا زیرا زبران تے شدا فری یا فری حق فری یا
گفتگو کرا تے میرے سائیں دے جوڑیاں دی خیرات کہ رات کوثر تے گزر جائے جی میں صرف کوثر دے معنی ات کرا کہ کوثر دا معنی کی ہے پر میں اج کوثر دا معنی کیتے ذکر اج میں کوثر دا معنی کیتے امت اللہ فرما کملی والے میں تینوں امت ہی انی دیواں گا کی ہویا جے پتر کوئی نہیں مزاق دینا والے پتر والے ذکر بک جان گے پر جگ بھی تیرے ذکر کرے گا رب آپ تیرے ذکر کرے گا کیونکہ اساں تینوں انا آتینا کل کوثر عطا فرما دیتے آؤ نوجوانوں اج میں ذکر ہوتا چھیڑن لگا جی نے کملی والے دا بس ذکر ہی سنیا جنہیں ذکر یار دا سنیا آپ مدینہ تے یباب پہ واسا دے لیتے او او یمن دے علاقے تے کرن دے ٹبیاں تے پہ واسا دے خیر تابعین امام العاشقین سید التابعین حضرت خواجہ خواجگان حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالی عنہ آپ نو کرنی اس واسطے کیا جان رہے کہ آپ جس محلے سے بس دے سن اس محلے دا نام کرن سی کرن دا مانا جانور دا سنگ علماء فرما دنے کہ جدو اس محلے نو بنان واسطے زمین دی کھدائی کیتی گئی تے وچو سنگ نکلیا اس علاقے دی زبان چوں کہ سنگ نو کرن کیا جاندا سی محلے دا نام ہی کرن رکھ دیتا گیا حضرت خواجہ اویس رضی اللہ تعالی عنہ اس کرن محلے چ پیدا ہوئے تے نسبت مقامی ہے جی لاہور چ رہن والے نو لاہوری اوکاڑے چ رہن والے نو اوکاڑوی سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جان رہی ہے کہ نسبت مقامی اس طرح حضرت خواجہ ویسے کرنی نو اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جان رہی ہے آپ دے باپ دا نام عامر ماں دا نام حضرت بیدار رضی اللہ تعالی عنہا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے جدو جوانی لیا حدا نو چھویا نا کہ عوامہ تے فیداوہ چے کملی والے دا اڑتا ذکر کرنا چے پہ گیا ہور چا بولو اسی مولوی ہولا بولیے تو تسی نا دے رکھو نہیں مار کے کہندے مولوی گئے سبحان اللہ کہندا بندہ مردا کوئی نہیں ویکھیا ودی نو ستے خیرا نے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جنہیں جنہیں حضرت خواجہ ویسے کرنی دے دروازے تک جانے میرے نال چلے بولے سبحان اللہ کیڑے دل دا اے نام تیرا وچ قرآن دے پڑھیا رات بھی دعا کر دے نبی رات جی آ جائے تیرے یار دی جائے کتنے کلمے پڑھنا کدی قدم چ پہنچ جا نوجوانوں پتر ماں کا کل ہی لباس پا لیا رات پی اپنے آپ کہ قیام دی رات ساری رات قیام چ گزار دے اگلی رات آئی ہے اج فرما دے اج رکو دی رات ساری رات رکو گزار دے تیسری رات ہی آئی ہے گزار لینا آ فرمند نے راتاں لمبیاں کدوں نے فرمند نے
ਮੇਰੀ ਸੁਪਨੀ ਸਨ ਰੱਬੀ ਅੱਲਾ ਮੈਂ ਨਮਾ ਰਾਤ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੀ ਏ ਫਰਮਾਨੇ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਸਮੇ ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਏ ਅਸਾਂ ਤੂੰ ਲੈ ਕੇ ਅਬਦ ਤੱਕ ਇੱਕੋ ਹੀ ਰਾਤ ਬਣ ਜਾਏ ਇੱਕ ਸਜਦੇ ਚ ਸਾਰੀ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰ ਦੇਵਾਂ ਇਹੋ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬਾਰੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲਦੀਨਾ ਯਜ਼ਕੁਰੂਨ ਅੱਲਾ قیام رکوع سجدے دی حالت وچ میرے واسطے گزر جاندی آ جاندی ساری رات اکو سجدے وچ گزار دیندے حضرت جی کائنات وچ کچھ او لوگ نے جنہاں دی راتاں سجدے کردے گزر دی آ نے کچھ او بھی لوگ نے جنہاں دی رات اکو سجدے وچ گزر جاندی ہے ویس ورگ کچھ انج دے بھی ہو جنہ دیا راتاں انج گزر دیا کہ رب دی رات مک جاتی انہوں کا سجدہ ختم نہیں ہوتا آجا ویسے کرنی انہوں لوگ بچوں جنہ دی رات سجدے چ نہیں گزرتی رب دی رات مک جاتی انہوں کا سجدہ ختم نہیں ہوتا میرا جی کر دے میں تمہیں پیڑے باہو کے دربار سے لے جاتا اس سجدے دی میں تہانوں شام تے رات گزارن دی عظمت سنا کے لیاواں جڑا جڑا جاگدا او بولو سبحان اللہ بھائی مینوں لگدا تسی تھکے نہیں نہیں نہ تھکے رچا بولو بھلا سبحان اللہ جیڑا نہیں بولدا اونوں پچھیا ضرور جے کہ تو بولدا کیوں نہیں آکھیا جے یار ذکر نبی کریم دا اے تے نبی تے ساریاں دا سانجا ہی اے نا اچھا بولو سبحان اللہ پیرے بہو نے جواب فرمایا راتی رتی رات گزر جاندی انہاں نوں رتی نیند نہیں آوے راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہو حیرانی ہو سارا دن حیرانگی چ گزر جاندا ہے اس حیرانگی دی صفت درد کرانا تے پیرے باہو نے فرمایا کہ ذکر نالو فکر چنگا ہوندا ہے ذکر نالو فکر چنگا ہوندا ہے اللہ نے فرمایا و یتفکرون فی خلق السماوات والارض خواجہ ویسے کرنی ہونے جڑے ذکر بھی کردے نے تے فکر بھی کردے نے نبی دا کلمہ پڑھیا تے ایڈے عاجز ہو گئے لباس اتار کے تے اونٹ دی کھل لپیٹ لئی کم کی کر دے سارا دن روڑی تے جا کے تے کھجور دی گٹکا جمع کر دے آپ ایک دن کھجور دی گٹکا پہ جمع کر دے تے کتا اپنی روڑی تو خوراک پہ ڈھونڈے تے خواجہ ویسے کرنی ول ویکھ کے تے کتا بھونکیا کیونکہ فقیران تے کتے پرانا پونک دے فقیران نو کتے بڑا پرانا بھونک دے پر کتے نو اے نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتے دے پونکاں نال کدے فقیر دا رزق نہیں گھٹیا کتا خواجہ ویسے کرنی ول ویکھ کے بھونکیا نا
خواجہ ویسے کرنی دی آج ہی ویکھو کتے وال ویکھ کے فرماندے نے بھونکنا جے قیامت نوں پل صراط لنگ گیا نا تے میں چنگا جے قیامت نوں پل صراط گزر گیا تے میں چنگا تے جے پھس گیا تے تو چنگا ایسی آج ہی کتے نوں فرما رہے نے جے میں قیامت نوں پل صراط تو گزر جاواں تے تیرے تو میں چنگا ہاں کہ میں پھس گیا تو میرے نال چنگا ہے گٹکا جمع کر دے انہاں گٹکا نو سکا کے تے رود بیچ کے دو درم کما دیں ایک درم اللہ دی راہ خیرات کر دیں ایک درم دا کھانا خرید کے ماں نو کھلا دیں آپ صبح بھی روزہ تے رات بھی روزہ روزے دی حالت وچ جون دن گزار دیں پانی دے گھٹ نال روزہ افطار کر دیں کدے کدے ایک کھجور کھا لیں گرامی قدر حضرات فقیران والا لباس ہے فقیران والی زندگی ہے نام فقیر تنادا باہو قبر جنا دی جیوے ہو پتا سی نا کہ یار بھی فقیری چ پیا وسد آیا میرا یار فقیری وچ پیا وسد آئے اولین دے والی نے دے بعد پر میں دنیا والیوں جے میں اشارہ کراں پہاڑ میرے پیچھے چلتے چلتے فرمایا والا فقرا مینو ناز کوئی نہیں میرے نبی نے فرمایا قیامت نو میں اولاد آدم دا سردار ہوں گا پر مینو اس گل تے ناز کوئی نہیں فرمایا قیامت نو قبر جو میں سارے تو پہلے اٹھا گا مینو اے دے تے ناز کوئی نہیں جنت دا تالا میں کھولا گا اے دے تے مینو ناز کوئی نہیں فرمایا نبی سارے میرے جھنڈے تے تھلے آن گے پر مینو اے دے تے ناز کوئی میرے نبی نے فرمایا الفطر فخری فرمایا مینو کسی چیز تے ناز نہیں محمد نو اپنی فقیری اتے ناز گرامی قدر حضرات درخواجہ ویسے کرنی انج دی زندگی پہ گزار دینے ادھر مدینہ طیبہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اثر دی نماز پڑھ کے صحابہ نو فرمانا صحابہ آؤ ذرا میرے نال صحابہ نو لے کے میرے نبی دے مدینہ طیبہ دے باہر آؤ نا مشرق والے چہرہ انور کر کے اپنی قمیض مبارک دے بٹن کھولنے تے اپنے علم نشرح لک صدرک دے سینے تو کپڑا ہٹا دینا روز میرے نبی نے مدینے تو باہر آنا مشرق والے چہرہ انور فرما کے حضور نے سینے تو کپڑا ہٹا کے کھلو جانا ایک دن صحابہ نہ ہی دیا گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کی ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ساؤنڈ دی آواز گھٹان والے نو پتہ تے لگنا چاہیے نا کہ اسی بھی ساؤنڈا دے محتاج اچا بولو پھر سبحان اللہ حضرت عمر فاروق نے عرض کیتی یا رسول اللہ ادھر کی ہے سنو جواب میرے نبی نے فرما انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرما صحابہ ادھر مشرقی مشرقی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک میرا دیوانہ واسد ہے اتھے آ کے کھلواں مینو رب دی خوشبو آؤں گی تے جے سادہ ترجمہ کرا تے فرمایا اتھے آ کے کھلواں مینو عاشق ولو ٹھنڈیاں ہواواں آؤں دیاں نے صحابہ فرماتے نے کملی والے انہاں کیا تے خیال آیا کملی والے آ تیرے پیچھے بچے اساں قربان کر چھڑے مکہ چھوڑ کے تیرے پیچھے مدینے اسی آ گئے کملی والے تن من دھن دیاں قربانیاں اساں لگا دتیاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے تو مدینے بہ کے پیار پیا کری جانا ہے کون ہے دیوالی نوں عرض کیتی کملی والے او کون ہے سرکار دو عالم نے فرمایا جا با اوتیاں راتاں جا کے گزردیاں نے دن روزے چ گزرتے آئے نے عرض کیتی کملی والے ہو نشانی دے لے میرے آقا نے فرمایا جا با جد لوگ ہس دے نے او روندا لوکی روندے نے او ہسدا اے اد کی دی کملی والے ہور نشانی دے دے میرے آقا نے فرمایا دابا انہوں دنیا دی گلیاں چ جان دا کوئی نہیں آسمان دی گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کردے نے اد کی دی کملی والے ہور نشانی دے
دے میرے آقا نے فرمایا صاحب نکے نکے بچے انہوں پتھر مار دے میں او دا خون بگ جائے او کہندا بچے او تیرا پتھر چھوٹے ماریا کرو بچے کہندے نے ڈر گیا ہے کہندا ڈردا نہیں پتھر بڑے مار دیو خون نکل جائے خون نکل جائے بدو ٹوٹ جاتا ہے پتھر نکے ماریا کرو تہاڈی ریج پوری ہو جائے میرا بدو رہ جائے راتی میں اپنے رب نال گلاں کرنی ہوندیاں میں اپنے مالک دی بارگاہ جانا آندا ہے صحابہ دیاں چیزاں نکل گئیاں حد کی بی کملی والیا دی کوئی ہور نشانی دے دے فرمایا صاحب او دی نشان کدے ہاتھ اٹھا دے اللہ دے ہاتھ کدے خالی نہیں بھیجے کدے قسم اٹھا لوے اللہ دیا قسم پوریاں کر دے حد کی بھی کملی والیا کوئی ہور نشانی دے دے نے فرما صاحب وہ جسم تے پرندی بیماری آ گئی سارا جسم چٹا ہو گیا انہیں شفا دے جسم پہ شفا آئے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا حد کی تھی کملی والیا ایڈا عاشق آؤں گا کیوں نہیں میرے آقا نے فرمایا صاحب آؤ ادی ماں وڈیری بیمار نہ بینی میرے آخ لا کے ماں دی خدمت پیا کر دے حد کی تھی کملی والیا ادا نام کی ہے فرمایا صاحب آؤ ادا نام خاجا کملی والے آؤ وہ کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی کل کے کیویں دس دیو فرمایا آن والی امت نو دسنا جانا اے نہ سمجھیا جے نبی نو سادا پتا کوئی نہیں فرمایا سجا اس لے کے نہ کسے نکر چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غازیہ علماء اہل سنت سبحان اللہ عشق سچا ہوئے تے مدینے خبر جن اللہ توفیق دیتی ہو بولے سبحان اللہ پتہ لگیا جے نبی اویس نو جان دے آ جڑی وہ کاڑے سر کی ملے ماں پر بھی آدھی ہے نبی انو بھی جان دین انو بھی میرا نبی بولو کہندے نہیں جی نبی نو خبر نہیں میں اس بیڈے نہیں پڑھنا چاہندا بس ایکو گل یاد رکھیا میرے تیرے نبی آقا علیہ السلام نے فرمایا کہ جدو خاوند تے بیوی رات نو کمرے چ لڑ دین ہن تسی ایڈا چھپنا نہ کرو کہ تسی کدے لڑے نہیں ہاں اے کوئی ماندا ہے کوئی نہیں ماندا پر بیت دی سارے ہاتھ بولو تے صحیح نبی نے فرمایا جدو خاواں تے بیوی رات نو کمرے چ لڑ دین مجھے میرا ذاتی تجربہ تے کہندا کہ بندے دی لڑن دی ضرورت ہوندی نہیں اے تے ضرورت پہلے دن ہی ختم ہو جاندی ہے تے یہ حقی بوتا بیویاں دا درجہ ہی بندا ہے یہ بیویاں ضرورت ہی موقع دیندیاں نے کوئی بہو صاحب سن نا تو کپڑے پہ دوندے سن اتوار دی چھٹی دا دیہاڑا تو آفس دا یار آ گیا کولیگ تے اونے ویکھیا بیلی کپڑے پہ دوندا اونے آکھیا جی بیگم صاحب نہیں دوندے ایک کپڑے پہ دوندے ہو تے بہو را آکھیا جی پھر کیڑی گل ہے جے میں کپڑے دونا تے او وی تے میرے نال بھانڈے تو آ ہی دیندی ہے تے اے ضرورت کسے کسے دی ہوندی ہے بہرحال او خامت تے بیوی رات نو جدوں لڑ دے نا تے او جنت چ حور بیٹھی ہوندی میرے کو لا جانا ہے میں بڑا ہی سکھ دینا میں بڑا سکھ دینا یہ نہ لڑیا کر یہ شوہر میرا بنے گا جی شوہر نیک ہوئے تے جنت چ حور بول کے کہہ دیے نہ لڑیا کر انہیں میرے کو لاؤنا ہے تو میں نے بڑا سکھ دینا ہے
نوجوان جنت کتے وے ساتھی آسمان دی اوپر اکی آسمان دی لے کے زمین تک 500 سال دا سفر ہے انج ساتھی آسمان دی ترتیب ہے پور جنت وچ بیٹھی ہے خاواں تے بیوی زمین تے کمرے وچ پہ لڑ دینے تے اور کہندی ہے نا لڑیا کر انہیں میرے کول آنا میں بڑا ہی سکھ دینا ہے اپنے والو سچی دسیا اج کیڑی دور بیٹھی جنت حور بیٹھ سکدی ہے پھر مدینے بیٹھا رب دا نور بھی بیٹھ سکدا جنت حور دی اکھ نہ کم کر دی ہے رب دے نور دی اکھ کنا کم کر دی ہوے گی چلیے پیرے باہو دے دربار تے یار اچا بول کے میری تھکاوٹ تے اتار دے ہو اجے تے تساں سکال کوٹو آؤں دی تھکاوٹ نہیں اتاری تے میں تے جا کے جمعہ بھی پڑھانا اے ہفتے نو پھر میں تہاڈی زیارت لئی اوکڑے آونا اے انی سبحان اللہ دے دیو پرسو تک میرا گزارا ہو جائے ہور اچا بولو پورے پاکستان دے اندر کراچی تو لے کے خیبر تک دو ہی تے جگہ نے جتھے میں جاواں تے میری تھکاوٹ اتر جاندی ہے کہ سیالکوٹ تے کو کاڑا آ تے میری تھکاوٹ اتار دیو پورے ہفتہ میرا گزارا ہو جائے اسی ہولا نہیں بول سکدے کیونکہ اسی ہولا بولیے تے پتہ کی ساڈے بابے کہندے نے کیوں جی حضرت جی میں خطیب دا پتر ہاں عالم دین دا بیٹا الحمدللہ بچپن تو گل سن دے آ رہے ہیں مولوی حلوا ہی بڑا کھاندے نے کھاندا نہیں مولوی نا تو پھر سانو بہتیاں گلاں کردے نے اے مولوی حلوا ہی بڑا کھاندے نے ظالموں کہہ کہ نظر لا چھڈی جے ساڈے کولوں کھادا ہی نہیں جاندا اے اوکاڑے تو لے کے لاہور تک صبح پھریا جے تے جننے حلوائی حلوا پوری پکا دے نا کھا تسی جاندے ہو تے نا ساڈا لا دیندے ہو ساڈے دو بابے کٹے پے کہندے نے مولوی ککڑ بڑا کھاندے ہیں ککڑ مولوی کھاندے نے تے بانگا وی مولوی دیندے نے تے جڑا تسی کھاندے ہو نا لنگر اودے نا دا بولو سبحان اللہ اپنے اپنے حصے دا حد چاہ کے بولو سبحان اللہ ادھا رنگ پیرے باؤ نے بیج برمایا دل دریا اس سمجھ آیا فراست المؤمن فإنه ينظر بنور الله میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو او رب دے نور نال ویکھدا جے تے جے مومن دی اکھیں نہ کم کردی اے تے جڑا ہے ہی ایمان اچا بولو خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ دا ذکر میرے نبی چھیڑ کے بیٹھے سرور عالم نے صحابہ نو فرمایا صحابہ جنوں میرا اویس ملے خود کلو اپنی بخشش دی دعا کرایا جی تینو مینو نہیں او جڑے نبی دے قدماں چ بہ کے جنت دے وارث بنے جنہاں نے میرے نبی نے سامنے بٹھا کے جنت دی بشارت دتی انہاں نو حضور فرما رہے نے صحابہ جنوں میرا اویس ملے او دے کلو اپنی بخشش دی دعا کرایا جی سرکار نے فرمایا میری امت وچو قبیلہ بنو تے ربیعہ تے مزر دی بکریاں دے والا جننے گناہگار اویسے کرنی دی شفاعت نہ جنت وچ جاون گے اے قبیلہ ربیعہ تے
مدن اینیاں بکریاں اینیاں بکریاں ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جنہاں دیاں بکریاں نہ گنیاں جان انہاں دے وال کون گنے تے میرے نبی نے فرمایا او قبیلہ بو نبیہ تے مدر جنہاں دیاں بکریاں دی گنتی نہیں ہو سکدی سرکار نے فرمایا انہاں دیاں بکریاں دے والاں جتنے میری امت دے گناہگار او ویسے کرنی دی شفاعت نال بخشے جان گے او خواجہ ویسے کرنی کلمہ پڑھ کے 20 سال میرے نبی دے دور مقدس وچ گزارے اور سرکار دو عالم دی زیارت نہیں ہوئی زیارت نہ ہو سکی وجہ کی ہے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ روز اونٹ چار کے آؤں دن تے گھر آ کے ماں عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی ویکھا ماں نبی نہیں تے بیمار تے ماں کہن لگی وے پترا کلی میری اولاد ٹر گئی تے ماں تے جدائی وچ مر جائے گی جی ماں ٹر گئی تے کون سنبھالے گا میرا جی کردا میں تانوں اک فرید دی تے عشق دی گل سنا دیواں اے او کاڑے والے دا ذوق نہیں کہ میں سبحان اللہ بار بار آکھا تے تسی پھر بولو سبحان اللہ حضرت شیخ شرف الدین یحیی منیری رحمت اللہ علیہ اپنے منفذات وچ فرماتے ہیں ایک دن ملائکہ تے فرشتہ نے کوئی خوشبو سونگی ایک دوسرے نو کہن کے 7 لکھ سال گزر گئے انج دی خوشبو نہیں سونگی جی میں دی آج پئی آؤں گی ایک فرشتہ کہن لگا کہ جبریل امین استاد جی مدینے وحی لے کے گئی نے تے واپس آؤں گے تے انہوں کو پوچھاں گے خوشبو کتوں آ رہی جبریل امین واپس گئے تے ملائکہ کٹھے ہو کے کہن لگے استاد جی ایک خوشبو آ رہی ہے تے اساں 7 لکھ سال تو انج دی کدی خوشبو نہیں سونگی تے کتوں آ رہی جبریلی امین فرما لگے سنگ دا میں بھی ہاں تے پتہ مینو بھی کوئی نہیں اونج چلیاں او دے کول جنوں رب نے ساری خبراں دتی آ کے تے جا کے سونے کول پوچھ کے آونا جبریل واپس آئے نا اے او جبریل جڑا ساری عمر کسے نبی کول ایک واری آیا کسے کول 2 واری کسے کول 10 کسے کول 20 بار وحی لے کے آیا پروا مدینے دے تاج دارا تیری عظمت تو صدقے جاواں 40 سال دی ظاہری حیات طیبہ میرے نبی دی تے جبریل پہلی وحی لے کے آیا 40 تو لے کے 63 سال درمیان 73 سال باندھے رہے تے 23 سالاں دے وچ جبریل میرے نبی کول 24,000 واری وحی لے کے آیا ہے انج لگدا نا کہ جبریل دا بھی کملی والے باج دل نہیں لگدا کدے جا رہے ہے کدے آ رہے ہے کدے آ رہے ہے کدے جا رہے ہے اجے ہن گئے نے تے مڑ پھر واپس آ گئے میں کسے دے تانوں انشاءاللہ جبریل دا عشق رسول عرض کراں گا عنوان رکھا جی جبریل دا عشق رسول پھر ساری گلاں جبریل دیاں سناوا گے اج آئے نا جبریل تے عرض کیتی یا رسول اللہ سی فرشتے خوشبو پہ سنگ دے 7 لکھ سال تو انج دی خوشبو نہیں سنگے تے کتھوں آ رہے سرکار نے فرمایا جبریل عشق دا راز اینو راز ہی رہن دے جڑے محرم راز حقیقت آن دے وہ راز حقیقت تو کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تو بول دے ہی نہیں فرمایا جبریل عشق دا راہ دے راہ ہی رہن دے ارد کی دی کملی والے فرشتیاں میرے کول پوچھنا کی جواب دے ارد کی دی کملی والے دسو خوشبو کتوں آ میرے آقا نے فرمایا سن جبریل میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیا چار دیا میرے عشق وچ ہوکا مارے او دے ہوکے دی خوشبو پی آندی ہے ارد کی دی کملی والے او دا نام کی ہے فرما جبریل او دا نام خواجہ اویس کرنی ہے او دا نام خواجہ اویس کرنی ہے او ہوکا زمین تے مار دے خوشبو ماں عرشاں تے جان دیا آنا چلیے میاں محمد بخش دے دربار تے جنہیں جنہیں میرے نال چلو چا بولو سبحان اللہ سنیاں دا ترجمان عاشق دا امام عارف گھڑی فطرت دا ترجمان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو عاشق دے ہوکے وال گئے نا آ جڑا ہوکا زمین تے مار دینے تے عرش ہلا کے رکھ دین دینے حضرت ابو بکر صدیق دا وصال ہویا نا تے حضرت عمر فاروق آپ دے گھر آئے تے آپ نے ویکھیا کہ حضرت ابو بکر دے مکان دی چھت سڑی گئی آپ نے پوچھا جی تواڈے گھر اگ کدو لگی تو سب مینوں کیوں نہیں دسیا وقت دا خلیفہ میں واں تے گھر والے کہن لگے جی اگ تے لگی نہیں تے آپ نے فرمایا پھر گھر دی چھت کیویں سڑی ہے تے گھر والے کہن لگے جدوں حضور دا وصال ہویا نا تے حضرت ابو بکر صدیق
رات نو ایتھے لیٹ دے سن کملی والے دے وچھوڑے چ ہوکے اج دے مار دے سن ہوکیاں نال چھت سڑ گئی ہے کملی والے دے وچھوڑے دے ہوکیاں نال چھت سڑ گئی تے آر بے کڑی رحمت اللہ علیہ فرماندے نے سنجو ہاڑے تے ہوکے کر دینے اما اجازت دے نبی وے سوا اما نے روز کہنا وے پترا نہ جاوی ٹر گئی ماں مر جائے گی او ویسے کرنی ماں دا فرما بردار پتر چپ کر جانا ایک دیر روندیا گھر آئے آ کے اما دے قدم پھڑ لے آئے عرض کر دینے اما اج مدینے نہ گیا کلیجا پھٹ جائے گا اما سنیا ابو بکر ہر ویلے یار نو ویس دینے عمر ہر ویلے یار دیا گلا سن دینے عثمان و علی ہر ویلے یار دے کول بیٹھے رہندے نے عرض کر دینے اما اج جان دے دے میں نبی ویس آواں آ کے تینوں بھی دساں گا سارا جگ والے نے اپنا یار کتا کوئی سونا بنایا میں نبی ویکھ کے آواں پتر نا فرمان بھی ہون تے ماواں نو سونے لگدے نے کہ جے ہووے ایڈا فرما بردار تو اپنی ماں نو کنا کو پیارا لگدا ہووے گا نبی نے ماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لے تے ماں کہندی ہے رو نا تے جا نبی ویکھ کے ویس نو ہور کی چاہیے سی ماں بیدار بی بی کہن لگی جا نبی ویکھیا او ویسے کرنی دے تے چا چڑھ گئے اج دا جو عمرے دا ٹکٹ نکل آوے جدی حج دی درخواست منظور ہو جائے او دیگا پکا کے تے مٹھائی محلے چ وڑ دے جنوں پتہ لگیا میرا نبی پیا بلاندا ہے اج روزہ ویکھن جاندے نے تے جنوں پتہ لگے میں نبی ویکھن چلیا روزے والا حضرت جیو تے مقدرہ نو کون پہنچے اسے بات یا جی بول کے کہہ رہے ہو گیا احمد ابل کمی اٹھ کے دوڑ لگے ماں نے پھڑ کے سینے نہ ڈالیا اماں کہندی ٹھہر جاؤ بن منی ماں نے سنیا چار کر مدینے جگیا لگدے نے بے چار آدیا لگدے او ویس پتلا ہاتھ پیرا دا بلا دینی دوڑ دا جامی تے دوڑ دا جامی نبی دل میں بے نبی مل پہ تے دیکھ نہ ملے تو دیکھی نہ پوندے پیری آ جائے
پیچھے معافی اڈیک لیا اجا ویسے کرنے نے ٹھنڈے پانی دا گھڑا بھر کے ماں دے سرانے رکھیا ایڈا فرما بردار کھانا بنا کے بھی رکھ دیتا ٹورن لگے نا تے ماں دے قدم دبالے تے اتھرو ماں دے قدماں تے پڑے گئے رو رو کے پتہ کی کہندے نے اماں دعا کریا جی سونا گھاری مل جائے سونا گھاری مل جائے ادھر ویسے کرنی یمن چ ٹورن لگے ادھر مدینے اماں شاہ فرما دیا حضور حجرے چ باہر نکل گئے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ میں باہر چلیا تے ایک میرا عاشق ہی اوندا ہے او آوے تے جان نہ دے وی او مینوں ویکھن آوندا ہے تے میں وی اونوں ویکھنا ہے او جنوں ویکھن دی ریج میرے نبی نے فرمایا کون ہے دیوانی نے فرمایا عائشہ میرا پرونا پیایا اوندا ہے او آوے تے جان نہ دے وی امایا جبران دیا کملی والے باہر نکلے دروازے کرنی ماں دے قدم چوم کے دوڑ پے دوڑ پے لالے دوڑ دے مدینے والے آ رہے لالے رو کے کہنے ربا انہیں ساتھ میرے ایک باری تیرے یار دی دید کرے تے رو دے مدینے والے آ رہے تے رو رو کے کہنے تے چوم چومے کھا مدینے دیا دیوارا جب مار دے آ کے نکلے نکلے بچوں سینے لا کے رو دے رو کے فرما دے بچی جنت جنت کلیوں جنت جنت کلیوں جو محمد کلیوں بابا جی فرما رہے سن میں 40 باری 42 باری تے میں ناز پہ کری جانا سن مدینے جانا مقدراں دی گل یقین کریا جو پوچھو عاشقا کولو مدینے دی شان حضرت امام مالک نے ساری عمر مدینے گزاری پر زندگی چ ایک بار بھی پیشاب مدینہ شریف نہیں کیتا مدینے دی جو چ باہر نکل کے پیشاب کر دے تے جتی پا کے نہیں ٹر دے سواری تے نہیں بیندے پوچھیا وجہ کی یہ فرما کدھرے اوتھے پیر نہ آ جائے جتھے نبی دا قدم لگیا کدھرے یار دے بوئے دی بے ادب نہ ہو جائے مدینے دی عظمت پوچھ لی کسے عاشق کول پوچھ امام احمد بن حنبل پہلی بار مدینے آئے تھے ایک قدم تے مدینے دی مٹی چومتے نے ہر قدم تے مدینے دی مٹی چومتے نے ہر قدم تے مدینے دی مٹی چومتے نے مریداں تے شاگرداں دی کیتی ہر قدم تے مدینے دی مٹی کیوں چومدے ہو روک فرما دے نے ہورے گزرن والا کدوں دا گزر گیا اج وی مٹی چومنا وچوں یار دی خوشبو پئی ہوئی جاندی ہے تے انہاں نوں پوچھ جنہاں مدینہ ویکھیا ہے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھا دا تاجدار جے جاگ جو تے میں گل سنا دے ہاں اچھا بولو سبحان اللہ آپ دے غلام عرض کرن آئے تے پیراں نوں ملن آئے تے کہندے نے بابا جی دعا کرے جے حج تے چلے ہاں فرمایا مدینے نہیں جانا عرض کیتی حضور جاواں گے جے ویلا ملیا تے فرمایا چلیو انج نہیں آکھیدا کہ حج کرن چلے ہاں تے ویلا ملیا تے مدینے ہو کے آواں گا فرمایا انج آکھیدا مدینے چلے ہاں ویلا ملیا